ایران نے آبنائے ہرمز ول متعدد ڈرونز فائر کیتے۔ گھٹ توں گھٹ چار ایرانی ڈرون امریکی طیاریاں نے مار سٹے۔ امریکی ٹی وی دے مطابق امریکی طیارے نے مار سٹے تے ایرانی نیوز ایجنسی دا کہنا ہے کہ آبنائے ہرمز دے نیڑے وارننگ فائرنگ کیتی گئی ہے۔ امریکی بحری جہازاں دی موجودگی اتے وارننگ فائر کیتی گئی۔ امریکی سینٹ کام دے مطابق امریکی طیاریاں نے چار ایرانی ڈرونز دے جواب وچ کارروائی کیتی۔ گورو کہ جزیرہ ایران طاقتور تے غیور جنگ بندی ڈیل اتے اتفاق نہیں کیتا۔ معاہدے دے سوا ایران دے کول کوئی راستہ نہیں ہے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ the T V نوں انٹرویو، آکھیا، ایران تنازعہ حل ہون وچ ٹائم لگے گا، ایہہ کم فوری نہیں ہوندے۔ تہران دے کول 21 توں 22% میزائل باقی نیں۔ ایران اوہ اقدامات کرن تے مجبور ہووے گا جنہاں دا اوہنے کدے تصور نہیں کیتا۔ اس توں پہلاں ڈونلڈ ٹرمپ نے آکھیا، ساڈی انتظامیہ نوں ایران دے معاملے اتے کامیابیاں مل رہیاں نیں۔ ایران دے کول جوہری ہتھیار نہیں ہون گے۔ ایران اس پوزیشن which نہیں جتھے اوہ جوہری صلاحیت حاصل کر سکے۔ آبنائے ہرمز توں بہت سارے تیل بردار جہاز لنگھے نیں، تعداد دسنا نہیں چاہندا۔ آبنائے ہرمز بحران حل ہون وچ زیادہ ویلا نہیں لگنا چاہیدا۔ تیل دی قیمت $300 فی بیرل تک اپڑن دیاں پیش گوئیاں غلط ثابت ہوئیاں۔ صورتحال معمول اتے آن توں بعد تیل دیاں قیمتاں گھٹ جان گیاں۔ ایرانی سپریم لیڈر تے امریکی صدر دی ملاقات حقیقت پسندانہ نہیں۔ ڈونلڈ ٹرمپ حقیقی دنیا وچ نہیں رہ رہے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی کہندے نیں، ایران تے سعودی عرب خطے وچ امن، استحکام تے ترقی لیا سکدے نیں۔ ہور آکھیا، آیت اللہ خامنہ ای اتے حملے دے ویلے میں اوسے دفتر وچ سی۔ میں آیت اللہ خامنہ ای دے دفتر دے ملبے توں نکلیا۔ اسرائیل دے 50 لڑاکا طیاریاں نے آیت اللہ دے دفتر تے حملہ کیتا سی۔ ایرانی نائب وزیر خارجہ کاظم غریب آبادی، منجمد اثاثے وچوں گھٹ توں گھٹ 50% فوری جاری کرن دا مطالبہ۔ آکھیا، باقی رقم 1 توں 2 مہینے دے اندر محدود مدت وچ جاری کیتی جانی چاہیدی ہے۔ ایرانی رہبر معاون مشیر محسن رضائی نے امریکی نشریاتی ادارے نوں انٹرویو وچ آکھیا، امریکہ لئی 24 ارب ڈالرز ایران نال سمجھوتے اتے اپڑن لئی وڈی رقم نیں۔ ایہہ ایران دا پیسہ ہے، امریکہ دا نہیں۔ امریکہ نوں سمجھنا چاہیدا ہے، ایران نال سمجھوتے لئی درکار رقم اوہدے نال لڑن لئی درکار رقم توں بڑی گھٹ ہے۔ جنگ تے ناکہ بندی جاری رہی تے ایران جنگ نوں بحر ہند، بحیرہ روم تک لے جاوے گا۔ محسن رضائی نے ٹرمپ تے ایرانی سپریم لیڈر دی ملاقات دے امکانات نوں مسترد کر دتا۔ تیر چلے گا، شیر دھاڑے گا یا فیر آزاد امیدوار مارن گے میدان؟ گلگت بلتستان وچ الیکشن مہم دا ویلا مکیا، میدان کل سجے گا۔ 24 جنرل نشستاں اتے 403 امیدوار آمنے سامنے، 272 آزاد جدکہ 131 مختلف سیاسی جماعتاں دے امیدوار۔ پیپلز پارٹی دے 23، نون لیگ دے 22 امیدوار میدان وچ نیں۔ استحکام پاکستان پارٹی، مسلم لیگ تے پاکستان نظریاتی پارٹی تے اسلامی تحریک دے امیدوار وی الیکشن دا حصہ۔ جماعت اسلامی، مجلس وحدت المسلمین، جے یو آئی تے ایم کیو ایم دے امیدوار وی الیکشن لڑن گے۔ 17 سیٹاں جتن والا اپنی حکومت بنائے گا۔ حکومت نے پٹرول دی قیمت وچ کمی کر دتی۔ پٹرول 4 روپے فی لیٹر سستا، نویں قیمت 370 روپے 78 پیسے فی لیٹر مقرر۔ ڈیزل دی قیمت 380 روپے 78 پیسے فی لیٹر تے برقرار رہے گی۔ پٹرولیم ڈویژن نے نوٹیفکیشن جاری کر دتا۔ پٹرولیم مصنوعات دیاں نویاں قیمتاں دا اطلاق اک ہفتے لئی ہووے گا۔ جو ایک بڑا کلیدی کردار ادا کر رہے ہیں اور ان پہ جو ٹیکس کا ایک ڈسپرپورشنیٹ برڈن ہے، whether it's documented corporate sector یا سیلریڈ کلاس، تو اس کو متوازن کرنے کے لیے، اس کو زیادہ منصفانہ کرنے کے لیے اور اس میں وسعت لانے کے لیے یہ آج کا جو قدم ہم اٹھانے جا رہے ہیں، یہ چھوٹے دکاندار جو ہمارے بھائی اور بہن، یہ جو پورا سیگمنٹ ہے، تخمینہ ہے کوئی 30 سے 40 لاکھ جو ہمارے بھائی بہن ہیں، یہ جو ہماری چھوٹے دکانداروں کی برادری ہے، وہ اس زمرے میں آتے ہیں۔ وہ سب چاہتے ہیں کہ ہم جو ہے اپنے جو ملکی وسائل ہیں، ان میں ہم اپنی کنٹریبیوشن دیں۔ حکومت دا چھوٹے دکانداراں لئی فکسڈ ٹیکس سکیم دا اعلان۔ سکیم دا اطلاق اوہناں دکانداراں اتے ہووے گا جنہاں دی سالانہ آمدن 20 کروڑ توں گھٹ ہے۔ اک صفحے دا فارم ہے جیہدے اتے دکاندار اپنے مال دی فروخت درج کرن گے۔ دکانداراں نوں گھٹ توں گھٹ 5000 روپے نقد جمع کرانا پین گے۔ وزیر خزانہ محمد اورنگزیب دی وزیر مملکت خزانہ بلال اصغر کیانی دے نال نیوز کانفرنس۔ بلال اصغر کیانی نے آکھیا، حکومت ایہہ سکیم تاجراں دے مطالبے اتے لے کر آئی اے۔ وزیر خزانہ محمد اورنگزیب نے آکھیا، چھوٹے دکانداراں دی مشاورت تے مطالبے دے نال سکیم لیائی جا رہی اے۔ ٹیکس دہندگان ٹیکس وچ آسانی چاہندے نیں۔ تاجراں نے حکومت ولوں پیش کردہ آسان تے سادہ ٹیکس نظام نوں خوش آئند قرار دے دتا۔ پاکستان کے لاکھوں ریٹیلرز کے لیے پیش کی جانے والی آسان اور سادہ ٹیکس اسکیم کا ہم خیر مقدم کرتے ہیں۔ پاکستان کے تاجر 27 قسم کے ٹیکس دینے، مہنگی بجلی، مہنگی گیس اور مختلف اداروں کے ظلم و ستم کا شکار ہونے کے باوجود یہ الزام سہتے چلے آ رہے تھے کہ پاکستان کا ریٹیلر ٹیکس نیٹ کے اندر نہیں آتا۔ ہم نے بارہا یہی مطالبہ کیا کہ آسان اور سادہ ٹیکس ریٹرن فارم لایا جائے اور اس کے ساتھ ساتھ عام دکانداروں کے لیے پوائنٹ آف سیل کی مشینیں لگانے، ڈیجیٹل انوائسنگ کرنے اور آڈٹ کے نظام سے ان کو چھٹکارا۔ حکومت نے عوام دا معاشی قتل کیتا۔ توقع سی اج حکومت بجٹ پیش کرے گی۔ اوہناں توں کجھ وی مینج نہیں ہو رہیا۔ حکومت اتے اک پاسے I am F تے دوجے پاسے اتحادی جماعتاں دا دباؤ اے۔ اسد قیصر دی پی ٹی I ارکان قومی اسمبلی دے نال پریس کانفرنس۔ آکھیا، کاشتکار، صنعتکار تے مزدور سارے پریشان نیں۔ پنجاب وچ گندم سکینڈل ساریاں دے سامنے، کسان نوں گندم دی مناسب قیمت نہیں دتی جا رہی۔ وزیر دفاع خواجہ آصف دا کہنا اے کہ الیکشن توں پہلے آزاد کشمیر وچ مہاجرین دیاں نشستاں ختم کرن دا مطالبہ انتخابی عمل نوں سبوتاژ کرن دے مترادف اے۔ جیہڑے لوکی ایہہ مطالبہ کر رہے نیں، اوہ اپنا مطالبہ 27 جولائی نوں عوام دے سامنے رکھن، اپنی نااہلی نوں تسلیم کروان لئی جمہوری راستہ اپنان۔ الیکشن وچ عوام توں رائے لینا جمہوری سوچ ہووے گی، ورنہ ایہہ بلیک میلنگ تصور ہووے گی۔ پاکستان وچ کشمیری مہاجرین دی زیادہ تعداد جموں توں اے۔ آزاد کشمیر دی پہلی کابینہ وچ چھ وچوں دو مہاجر کشمیری وزرا سن۔ وزیر داخلہ محسن نقوی دی بشکیک وچ ایرانی ہم منصب سکندر مومنی نال ملاقات۔ پاک ایران تعلقات تے خطے دی تازہ صورتحال تے گل بات۔ خطے وچ کشیدگی گھٹان تے داخلی سلامتی دے امور تے گل بات۔ فریقین دا امن لئی سفارتی کوششاں جاری رکھن دی ضرورت اتے زور۔ امریکہ نے ایران اتے نویاں پابندیاں عائد کر دتیاں۔ پابندیاں وچ 12 کمپنیاں، متعدد بندے تے چھ ایل پی جی ٹینکرز شامل۔ کمپنیاں مارشل جزائر، یو اے ای تے چین وچ موجود نیں۔ ایل پی جی ٹینکرز وچ چار پاناما دے پرچم بردار ٹینکرز وی شامل۔ امریکی محکمہ خزانہ دا کہنا اے ایرانی معیشت ٹھوکراں کھا رہی اے تے ایرانی فوج تباہ ہو چکی اے۔ ایرانی سپریم لیڈر مجتبیٰ خامنہ ای 2000 توں ودھ قیدیاں دی سزا معاف کر دتی۔ جاسوسی تے قومی سلامتی دے خلاف ورزی کرن والیاں اتے اطلاق نہیں ہووے گا۔ سرکاری میڈیا دے مطابق بہت سارے قیدیاں نوں فوری رہا کر دتا گیا۔ قیدی دی سزا وچ معافی دی درخواست ایرانی عدلیہ دے سربراہ غلام حسین محسنی نے کیتی اے۔ مومنہ اقبال دی درخواست اتے ثاقب چدھر دے خلاف مقدمہ درج۔ خاتون نوں ہراساں کرن، ویڈیو شیئر کرن تے دھمکیاں دین دی دفعات شامل۔ مومنہ اقبال دی بھین رمشا اقبال دا کہنا اے غیر جانبدار کارروائی تے احکامات دین تے مریم نواز دی مشکور ہاں۔ دوجے پاسے لیگی ایم پی اے ثاقب چدھر دی عبوری ضمانت منظور۔ جس کی 1000 روپے، 500 روپے دیہاڑی، وہ غریب کیا کرے گا؟ گھر کا راشن ڈلوائے، آٹا ڈلوائے، چینی ڈلوائے، پانی ڈلوائے۔ پانی والے بھی جو ہے نا، بڑے پیسے مانگ رہے ہیں۔ ایک سنگل ٹینکر کا جو ہے نا، 7000، 8000 روپیہ مانگ رہے ہیں۔ دیکھو، ہمارا ٹینکی، ہم لوگ یہ گاڑیاں بھراتے ہیں، 900، 1000 کی ٹینکی، بڑی مشکل ہو رہی ہے۔ چھوٹی گاڑیاں چنچی، وہی ڈلواتے ہیں۔ 15-20 ہزار مہینے کا پانی نہیں چلا۔ سمندر کنڈھے آباد کراچی دے شہری قطرہ قطرہ پانی نوں ترس گئے۔ فیڈرل بی ایریا، گلشن اقبال، اولڈ سٹی، پی آئی بی کالونی، محمود آباد وچ پانی دا بحران سنگین۔ قیوم آباد وچ پانی دی عدم فراہمی دے خلاف احتجاج۔ سخت گرمی وچ شہری مہنگے ٹینکرز خریدن اتے مجبور۔ شہریاں دا کہنا ہے کدوں تک پانی دی بوند بوند نوں ترسدے رہواں گے۔ دوجے پاسے سکھر وچ پانی تے بجلی دے بحران دے خلاف مکیناں دا شدید احتجاج، ٹائر ساڑے، نعرے بازی، مسائل حل کرن دا مطالبہ۔ خیبر پختونخوا وچ کرپشن دی شکایت لئی اینٹی کرپشن ڈیسک دا افتتاح۔ شہری براہ راست وزیر اعلیٰ کے پی نوں کرپشن دے متعلق شکایت کر سکن گے۔ سہیل آفریدی دا کہنا ہے کہ انتظامیہ یا مالی بے ضابطگی رپورٹ کرن والا ہر شہری وزیر اعلیٰ نوں اپنے نال کھلوتا پائے گا۔ صوبے وچ پالیسیاں صرف عوام مفاد وچ ہون گیاں۔ بلند و بالا برف پوش پہاڑ، خوبصورت وادیاں، قدرت دا خوبصورت شاہکار۔ گلگت بلتستان، دنیا دی بلند ترین چوٹیاں، عطا آباد جھیل دا نیلگوں پانی، فیری میڈوز تے ہرے میدان، شنگریلا ریزورٹ تے دلکش مناظر۔ گلگت بلتستان قدرتی حسن دا اک مکمل پیکج بن چکیا۔